دوستو، ایہہ ساہیوال شاہ پور روڈ اے۔ ایہہ ساہیوال نوں راہ جا رہیا اے تے ایہہ جناب شاہ پور، 36 کلومیٹر ایہہ فاصلہ اے۔ ضلع سرگودھا، دو تحصیلاں ضلع سرگودھے دیاں، شاہ پور تے ساہیوال۔ پہلے کسے وقتاں وچ پاکستان بنن توں پہلے شاہ پور ضلع ہوندا سی۔ تے میں ایتھے رکیا، اج سرپرائز اے بھئی میں کتھے جا رہیا۔ تے بھائی ہوریں مل گئے۔ بھائی جی، اوہ تہاڈا گھر ہویا جلے۔ اچھا، آہ سڑک ویندی پئی جلے، لیکن پہلے بورڑی والا آندا اے۔ پہلے بورڑی والا آندا اے۔ وت بورڑی والے ہوندے ہوئے گھیگھے، بھکل، سپرا، میکن تے قریشی مین، یعنی مین قریشیاں دا رقبہ اے۔ ٹھیک اے، تے جلہ ہویا بلوچاں دا، لیکن جلے توں اگاں چارݨ ہی لگا ویندا اے۔ کھوکھراں دا تے سیداں دا۔ ہاں، نہیں، لہو تاں بھلدے پئے۔ غازی آباد ہو گیا۔ تے ایدھر ہو گیا دھیروال وی، ایہہ راہ ویندا اے۔ لیکن ساڈا سفر اے اگے، اسی جا رہے آں شاہ پور روڈ تے، تھوڑا جیہا اگے وینا موچی وال تک، تے وت اتھوں ایں لاہندے ہوئے۔ گرمیاں دی سوغات، شاہ پور روڈ تے اسی آ گئے آں۔ تے ایہہ جناب سرائیکی بھرا آندے ہن تے پچھدے آں، دسو لالا، کتھوں آئے او؟ ڈیرہ غازی خان توں آندے ہن جناب، اپنی روزی روٹی واسطے۔ ہاں، ایہہ وت سیزن کتنے مہینے رہندا؟ 6 مہینے رہندا۔ چلو، کے کے پیندے ہووے جی؟ زیرہ، بادام، الاچی۔ ہاں۔ چلو، زبردست۔ لوگوں سے کہہ دو ہماری تقدیر سے جلنا چھوڑ دیں، ہم گھر سے دولت نہیں، دعائیں لے کے چلتے ہیں۔ دوستو، گورنمنٹ ایلیمنٹری سکول ٹھٹی راجو، مرکز ساہیوال، 1995 توں لے تے 2001 تک، بلکہ 2002 تک میں اس سکول وچ پڑھایا۔ 6 سال اس سکول وچ نوکری کیتی۔ تے وت 2002 وچ وت اتھوں سدھا شاہ پور صدر کالج وچ لگے گئے اسے۔ ٹھیک ہو گیا۔ ٹھٹی راجو، اتھے بلوچ اور آہیر برادری رہندی، لیکن میں اک آہدا تیسری سیاسی قوت، اور او ماشاءاللہ قصائی برادری اتھے اچھی خاصی اے۔ باقی ہر پنڈ دی جیہڑی رونق ہوندی اے، او جیہڑے محنت مزدوری کرن والے لوگ ہن، او ہر پنڈ دی رونق ہوندے۔ بسم اللہ، بسم اللہ۔ کیہڑی کلاس وچ پڑھدا؟ 2 وچ؟ اچھا، واہ جی واہ۔ لو جی دوستو، میں پہنچ گیا مبھارے والے۔ مبھارے والا ظاہر اے میکݨاں دا شہر اے۔ ایہہ مبھارے والا اے جیہڑی سڑک ویندی پئی اے اگاں سمراکہ، سمراکہ توں اگاں وت لنگر والی پل، سرگودھا روڈ تے ایہہ چڑھ ویندا راہ۔ اور ایہہ میکݨاں دے علاقے ہن، سمراکہ، ایہہ مبھارے والا، اتھے نال ماجھی والا اے۔ لیکن اسی جا رہے آں اگے۔ گورنمنٹ ہائی سکول دھیرووال، تحصیل ساہیوال۔ اور ایہہ کوئی بنیا ای ہوٹل، انفراسٹرکچر ہر طرح دا موجود اے، تھلا، چلھا، ہر شے، لیکن آبادی نہیں ہو سکی۔ تے ایہہ سڑک جا رہی اے ابو والا۔ ابو والا کھنڈ اور کھوکھر قوم ہوندی اے، اور اگے تقریباً 2 کلومیٹر دھیرووال۔ ہور کیا حال اے چاچا؟ اچھا۔ دوستو، میں پہنچ گیا ہاں موچی وال، ایلیمنٹری سکول اے۔ ایہہ موچی وال دی آبادی اے۔ اور موچی وال میکݨ فیملی ہوندی۔ اور اتھوں دی مشہور شخصیت گزری اے چوہدری فیض میکݨ۔ اس دا پورے علاقے چ ناں ہائی۔ ستھی ہائی، سمجھدار ہائی اور بڑا ناں ہائی۔ کتنا اک سنبھالا ہے؟ اسی جیلے کھتری ٹرے نا، اس توں پچھے وا سکول پڑھن پئے گئے۔ اچھا، اچھا، اچھا۔ راہدھن کھتریاں دے کتنے گھر ہن، کوئی پتہ ہے، یاد؟ ہاں، راہدھن کھتری ہوئی رعایا ہن سارے۔ کیندے رعایا ہن؟ قریشیاں دے۔ قریشیاں دے رعایا ہن۔ اچھا، اچھا، اچھا۔ وت جیلے او ٹرے ہن کھتری۔ جی، جی۔ قریشیاں مہاجر اتھے راہدھن کوئی نہیں بہن دتا۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ کیہڑے کیہڑے گھر ہن، کوئی ناں کسے دا یاد ہووے؟ نہیں، ایہہ یاد کوئی نہیں۔ ناں کوئی نہیں؟ اچھا۔ ہن تساں خلوص کڈھنا کی وچ کوئی راہدھن دے بارے کوئی دسو۔ گھر نہیں میرے کول گن سکیندے۔ جی، جی۔ تے نہ یادداشت ہے۔ کوئی نہیں یاد آ۔ اچھا، کوئی ہکو جیڈا ہی آئی کھیڈدے آئے کوئی کسے نال رل؟ نہیں۔ اچھا، اچھا۔ ہر دیہات دی پہچان، خوبصورتی، سرکاری school, government girls elementary school موچی وال۔ تے بچیاں نوں ہن چھٹی ہو گئی ہے۔ ایہہ ٹی شیپ ہے اور ایہہ موچی وال اڈا، شاہپور روڈ۔ تے ایہہ جیہڑی سڑک اگے گئی ٹھٹی لمبی، تے لمے ابھے آلی سائیڈ تے ٹھٹی ابھی ہو گئی۔ اگوں ٹھٹی لمی سدھی آ ویندی ہے، نال ٹھٹی گاڈیاں دی ہے، جس نوں ٹھٹی ہنکن وی آہدے۔ دوستو، ایہہ ہک چوک ہے، ٹی شیپ ہے۔ تے ایہہ سڑک جیہڑی ہے، ایہہ جا رہی ہے ٹھٹی ابھی، گوندل جا رہی ہے، ٹھیک ہے نا؟ تے ایہہ ایدھوں آ رہیا میں شاہپور روڈ توں، ایہہ موچی وال ہے۔ تے جب کہ ایہہ ویکھو، سائیکل تے ہے نا، آہ کھلوتی ہے۔ تے آہ جدے اپنا شہزادہ کھلوتا، میرا میزبان، اسی جا رہے ہاں سدھا ٹھٹی لمی دے نال۔ ٹھٹی لمی دے نال ہے ڈیرہ کرم آلا، اتھے میرے دوست شاگرد او میرا انتظار کر رہے ہیں۔ اے دوستو، موچی وال توں باہر نکلدے آں نا، اک کوئی مینوں کوٹھے نظر آئے ہن اور ایہہ یقیناً پری پارٹیشن ہن۔ انہاں دے بارے کوئی پتہ کریندے آں، کوئی معلومات لیندے آں انہاں کوٹھیاں دے بارے۔ موچی وال the back side تے ایہہ ہن۔ ایہہ ویکھو، پری پارٹیشن۔ دوستو، ویکھو دریائے جہلم دی کندھی۔ موچی وال توں اسی جا رہے ہاں، سامنے ٹھٹی لمی ہے تے ٹھٹی لمی دے نال ٹھٹی گاڈیاں دی وی ہے۔ کتنی خوبصورت کارپٹ روڈ، سڑک بناؤ، لوگاں نوں سہولت دیو تے زندگی لوگاں دی آسان ہووے۔ ہن ایہو جیہا رستہ ہووے تے کیہڑا مسئلہ ہے؟ موسم جیسا ہووے، دھپ ہووے، چھاں ہووے، بارش ہووے، جیہڑا وقت ہووے، گھروں ہر کوئی آ ونج سکدا۔ دوستو، راہ سارے اپنے ہوندے نیں، بھاویں کارپٹ روڈ ہووے تے بھاویں ہنجے یار کھڈکڑے ہوون، لیکن میں ہن ڈیرہ کرم آلا پہنچن آلا۔ ایتھوں دریائے جہلم تقریباً 2 میل ہوسی۔ دوستو، ویکھو کتنا سرسبز و شاداب، کتنا سوہنا گھاہ، سبزہ۔ ایہہ ساڈی دریائے جہلم دی کندھی ہے، ٹاہلی۔ ایتھوں دریا تقریباً 1 میل ہے پچھاں۔ عالیان، دریا کتنا ہوسی اتھوں؟ دریا کتنا ہوسی؟ نال دریا ہے۔ دوستو، ہر راہ دی اپنی چس ہوندی۔ کنک کپی کھلوتی تے ہالاں، اے کماد، اے کنک، او سامنے ڈیرہ کرم والا، اسی پہنچ رہے ہاں۔ واہ جی واہ جی واہ۔ بس اک واری ایہہ دوستو، جاوید صاحب ہن، تے ہن کے بندہ آکھی میرے شاگرد ہن، ایہہ تے میرے دوست ہن۔ تے ایہہ ہن ڈیرہ ہویا جی تہاڈا؟ جی، کرم والا۔ کرم والا ڈیرہ۔ ڈیرہ کرم والا۔ اور موضع ہویا؟ ہاں، ٹھٹھی بندی۔ اچھا، موضع ٹھٹھی بندی۔ ایہہ جناب، اسی پہنچ گئے ہاں، انہاں دی بڑی خواہش آہی، میری وی خواہش آہی۔ تے ڈیرے تے پہنچ گئے۔ ہاں۔ ساڈے کھوہ تے وسدا رب نی، ہاں۔ 15 kilometers completed. سبحان اللہ۔ Duration 54 minutes 26 seconds. بالکل فطری زندگی، natural life. Current speed 4.2 kilometers per hour. Average speed 16.5 kilometers per hour. ہائے، سبحان اللہ۔ Workout paused. دوستو ویکھ، سبحان اللہ، واہ جی واہ، واہ جی واہ۔ لو جی دوستو، ڈیرہ کرم والا بڑا اچھا وقت گزاریا۔ جاوید صاحب، ماشاءاللہ، ایہہ ہمیشہ دے حاجی ہن، ٹوپی پتہ نہیں سر تے رکھی، لاہنی کوئی نہیں میرے خیال۔ تے بڑی مہربانی رانا برادری، بڑے مخلص لوگ، بڑے پیارے لوگ، گل سنن والے تے سمجھن والے۔ تے بڑا مزہ آیا۔ بہت شکریہ، مہربانی دوستو۔ دوستو، ڈھلدی دیگر دی اپنی چس ہوندی ہے۔ ڈھلدی دیگر دا رومانس۔ اور اج دا جیہڑا میرا بس، اج دا میرا جیہڑا بڑا زبردست رہیا، بہت اچھا رہیا۔ 30 کلومیٹر رائیڈ کر کے میں واپس آلھنے تے پہنچ گیا۔ خیر خیریت۔ 30 کلومیٹر دی زبردست رائیڈ۔